سجودا صدق الله العظيم الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما جنجب کے پر درود و سلام السلام علیک یا رسول اللہ وعلى آلہ واصحابہ یا سید یا حبیب اللہ حضرات محترم جب آپ کا جب پڑھو تے اس انداز نال اس نظریے نال اس سوچ نال اس سچی دے نال درود پڑھیا کرو اسی درود پڑھدے ہاں سادا زندہ نبی سنتا بھی ہے ویکھدا بھی ہے جاندا بھی ہے پہچاندا بھی ہے آمنا دلال ہنے سن محمد کی محبت فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا یاد رکھو اللہ نے قرآن میں دسا
چڑیا جب بلایا جائے. سبحان اللہ بولو جی نے میں قرآن پڑھتا پیا قرآن تے نہیں بولو گے اور کتنے بولو گے قرآن کے نات گج بج کے بولو سبحان اللہ جی منہ چ زبان ہے قرآن پڑھتا بھی گج بج کے بول رہا سبحان اللہ سند ماری جائے گی اعلان کیتے جان گے اے آ جاؤ چھت تو پہلے کمر نو رب دا قرآن سنگ لو اللہ دا قرآن پڑھ لو اللہ دے قرآن دا علم حاصل کر لو رب دے قرآن والا جاؤ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دے فرمان والا جاؤ دین اسلام والا جاؤ میرے اللہ نے خود اعلان کر کے دس دیا کی کرن گے مولا میری گل ہوئی جی رب دا قرآن ہوگی پھر مچل کے سبحان اللہ کہنا پڑے گا فرمایا محبوبا نہیں آن گے پھر جان گے اپنا چہرہ کون ہون گے مولا فرمایا رأیت المنافقین محبوبا منافق ہون گے قرآن دی ایت دا ترجمہ سماعت کر لو اتنی گل مکا دینے آ دو منٹوں دے وچ وچ اللہ نے کی فرمایا محبوبا جڑا قرآن تو منہ موڑن والا آیا ہوے گا اسلام تو منہ موڑن والا آیا ہوے گا اودی صفت میرے اللہ نے اودی عزت میرے اللہ نے اودی پہچان خود میرے اللہ نے قرآن دا فتویٰ دے کے کنا چھڈیے جڑا قرآن تو نسل والا آیا ہوے گا او مومن ہو سکدا نہیں او پکا منافق ہے فتویٰ میرے اللہ دا ہے رب دے پھر مننا پائے گا منافق دا کی کم قرآن والا نا ایمان والا ہی قرآن والا آئے گا قرآن دا سہارا مومن رہ سکتا ہے ایمان دا سہارا لے کے قرآن بھی منن والا مصطفیٰ بھی ذات کو منن والا بڑے بڑے آئے نے بڑے بڑے ویکھے نے قرآن تو منہ موڑن والے کھ نہیں بچیا پر جنہ نے قرآن دا سہارا لیا وہ جیلوں چ بہ کے بھی قرآن پڑھتے رہ گئے جیلاں چ بیٹھ کے بھی حدیث پڑھتے رہ گئے نے جیلاں چ بیٹھ کے بھی مصطفیٰ دا نام لیندے رہ گئے نے او تو اللہ دی سزاواں انہاں دے قانون دے مطابق انہاں دی تاریخ مکیاں جیل دے اندر سزاواں دین دیاں پر جڑے مصطفیٰ دے زلفاں دے قیدی بن گئے نے نہ انہاں دی قید مکی نہ قرآن پڑھنا بند ہویا نہ حدیث پڑھنی بند ہوئی ایتھے بس میں شعر پڑھ کے گل مکا دینا نا سہارے کیدے بیٹھے رہے جیلوں دے اندر قرآن دے مصطفیٰ دی ذات دے رب رحمان دا سہارا لے کے اپنی جیلوں دے اندر قیدا پھٹ کے آئے نے پھر بھی کسے دے تھلے نہیں لگے نہ کوئی ایم پی اے چڑھان گیا سارے ہاتھ کھڑے کر گئے نے وڈے وڈے گلگیاں والے کہندے جی ساڈا تاں بس وی نہیں چلدا تے پھر ایو سی کہنا چاہنے من پھر کتے ساریاں دا وس مک جاندا ہے کتے ساریاں دا سہارا مک جاندا ہے اوتھے رب نال دے نال دا سہارا سہارا مل جاتا ہے اس واسطے پھر اسی کہہ سکتے ہیں نا مجھے دنیا والوں لاوار سے نہ سمجھو مجھے دنیا والوں لاوار سے بندہ جی پورا مہینہ جیل چ رہ کے آیا رمضان شریف کے اندر پر اتنے بہ کے بھی مصطفیٰ دی ذات واسطے الحمدللہ چھ کلام لکھے نے انجی عرضہ کرتے رہ گیا مجھے دنیا والوں لاوارث نہ سمجھو مجھے دنیا والوں لاوارث نہ سمجھو وارث ہے میرے وہ پیارے محمد جدہ جدہ محمد سارے مل کے پڑھو آخری باری وارث ہے میرے وہ پیارے محمد وارث ہے میرے وہ پیارے محمد صلی اللہ علیہ وسلم
ਮੰਗਣੀਆਂ।